ہے کم کرنا ہے آپ آداب ہے میں سفر دے اندر جاؤ تے پہلے نمبر تے سفر ہر سفر اللہ دی رضا واسطے کرنا ہے ہر سفر درانے سفر ساتھیاں دا خیال اپنی جان نال بھی چوکھا کرنا ہے جدو بھی کسی سفر تے جاؤ آپ نے فرمایا مسلمان دا خیال کرنا ہی کرنا ہے اگر کوئی غیر مسلم تھوڑے نال سفر کر رہا ہے اندر بھی آداب نو مد نظر رکھنا ہے انہوں بھی تکلیف نہیں دینی انہوں بھی جناب والا یہ محسوس ہوئے اسلام کنا اخلاق دا درس دیتا ہے انج سمجھے انہوں دین دے نال کشش ہو جاوے پیار ہو جاوے محبت ہو جاوے ایک ہو مسلم حرم کی پاسبانی کے لیے ایک ہو مسلم حرم کی پاسبانی کے لیے نیل کے ساحل سے لے کر تاب خاک کاش کر فرمایا انج ادب تواڈے وچ آ جاوے انج ادب آ جاوے فرمایا اللہ دی مخلوق تواڈے ولے چھکیندی جاوے لیکن تواڈا یہ عالم ہووے تواڈے دل دے اندر صرف اللہ دی محبت ہووے اللہ دا پیار ہووے رب دی مخلوق دا پیار نہ ہووے فرمایا جدوں تواڈے دل دے اندر اللہ دی محبت ہوے گی اللہ دی مخلوق دی محبت نکل جاوے گی تا جا کے اللہ دی مخلوق دی تساں دینی رہنمائی کرو گے تا مخلوق تواڈے ولے چھکیجے گی حضور سید علی حجویری نے ہی کم کیتا ہے آپ نے ہی کم کیتا ہے فرمایا علم او سکھنا ہے جڑا علم ہاں بندے نو رب دے نیڑے کرے جڑا بندہ جڑا علم رب تو دور کر دے فرمایا علم کدے فائدہ مند نہیں ہو سکدا فرمایا علم دے دو قسماں نے ایک علم اللہ دا دوسرا علم مخلوق دا فرمایا ایک اللہ دا علم ہے اللہ دا علم تے مخلوق دا کیویں برابر ہو سکدا ہے فرمایا مخلوق دا علم وہی فائدہ دے سکدا ہے جڑا علم اللہ دے علم دے مطابق ہووے جڑا علم اللہ دے علم دے خلاف ہووے وہ علم دی آپ نے مذمت فرمائی ہے آپ نے بھی بیان کیتا ہے فرمایا ایک علم باطن حقیقی علم ہوندا ہے ایک علم ظاہر ہوندا ہے جنوں شریعت آکھیا جاندا ہے فرمایا سچا فقیر تے صوفی اونوں آکھیا جاندا ہے جڑا اپنے ظاہری جسم دیاں ذلیل حرکتاں نہ کرے ہاں جی حرکتاں کر کے انتشار نہ پیدا کرے فرمایا او فقیر اصل انج دا ہوندا ہے جندا عوام تو رابطہ ٹوٹ جاوے اللہ نال جڑ جاوے اے اصل صوفی ہے اے اصل فقیر ہے یہ اصل کشف المحجوب دے اندر بیان کر رہے ہیں فرمایا فقیر انہوں آکھ نے جن دے کول مال و زر نہ ہوئے تے آ جاوے تے زہد و غنا دے اندر کوئی فرق نہ ہو جائے انہوں تھوڑا جا دنیا دا مال آ جاوے تے تکبر تے آکر پیدا ہو جاوے آدھے آپ نو سمجھے میں کو بڑا اچھی شان دا مالک ہاں فرمایا اپنے آپ نو انج مٹا کے رکھے جی میں بابا فرید فرما دے نے فرمایا جی میں تیلا پیران دے تھلے لتڑینا ہے فرمایا ایویں درویش لوگاں دے تانے مینے جدو برداشت کرتا ہے اس وقت وہ کامل فقیر بن جاتا ہے آپ یہ تعلیم آدھے آگے غور کرنا ہے آپ نے فرمایا سخاوت بندے دے اندر بے حد درجے دے ہوئے یعنی کہ بڑا سخی ہوئے آپ نے فرمایا جب مشکل آ جاوے اس وقت صبر کرتا ہوئے یہ بندے دے اندر اے چیزیں ہوون اوہی بندہ صوفی کلام دے قابل ہے مشکل دے وقت صبر ہوئے یہ نہ ہوئے دولت دنیا دی تھوڑی جی کم ہو جاوے اعتراضات پریشانیاں کھڑیا کر دے ہوئے انہاں آپ دے چند کشف المحجوب دے پرکشش واقعے تے نسرہ لگا ایس کتاب مبارک دے بچوں یہ وہ کتاب ہے جن اے پیچھے گتا بھی کیا نا اے پیچھے گتا تے ان دے خواجہ نظام الدین اولیاء دا قول مبارکہ لکھا ہوئے وچ بھی لکھا میں وچ بھی پڑھیا خواجہ نظام الدین اولیاء فرماندے نے فرمایا جے کامل مرشد نہ لبدا پہ ہوئے اس کتاب دا مطالعہ کرے بندے نو کامل سچا مرشد مل جاتا ہے انی روحانیت کتاب ہے اور انی کمال دی کتاب ہے جے مرشد نام ہی لبے گا اس دی برکت اللہ سینہ کھول چھڑے گا تو بندہ منزلہ طے کر دینا غور کرنا ہے آپ نے ایک واقعہ لکھا ہے امیر المؤمنین حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ
اپنے باغ وچوں اس حال دے اندر تشریف لے آ رہے ہیں کہ آپ دے سر مبارک اتے لکڑاں دی پنڈ رکھی ہوئی ہے. حضرت عثمان غنی دے سر دے اتے آپ دے کول 400 غلام سن, سواریاں بھی سن, لیکن پھر سر اتے لکڑیاں دی پنڈ چائی لیا دینے. لوگ عرض کیتے یا حضرت اے امیر المومنین 400 غلام موجود ہیں پر لکڑیاں دی پنڈ اپنے سر اتے کیوں رکھی ہوئی ہے؟ آپ نے جواباً فرمایا میں اپنے نفس دا تزکیہ کرتا پیا, اپنے نفس نو ویکھدا پیا. لوکاں دے اندر بڑی بڑی عزت ہے, بڑی شہرت ہے, ہاں جی بڑی مینوں عزت ملی ہے. میں ویکھنا اس عزت دی وجہ تو میرا نفس کرے آکڑ نہیں گیا, کرے مغرور نہیں ہو گیا, کرے وڈیائی دے اندر نہیں آ گیا. میں اپنے نفس اتے بھار پا تے ویکھیا ہے میرا نفس رب دے حکماں دے اندر کرے کتائی تا نہیں کردا, کرے کتائی نہیں کرتا. خلیفۃ المسلمین سن حضرت عثمان غنی سن تو لکڑاں دی پن چال ہے. ساڈے سلف اپنے نفس نو ان کمزور رکھدے سن تے آپ ساڈے کول تو 4 روپیہ آ جاون تے ساڈی ٹو نہیں بدل جاندی, پتلی ہوے تے موٹی ہو جاندی تے موٹی ہو جاوے تے پتلی ہو جاندی ہے. تسا بندے نو بندہ ہی نہیں سمجھدے. حالانکہ امیراں وچوں اسا امیر بھی نہ ہوئیے, رئیس بھی نہ ہوئیے, لیکن تکبر دے جملے ضرور بول دینے ہیں. خلیفۃ المسلمین تے داتر حجویری نے درس دیتا ہے اللہ جنی شان دے وے اونی عاجزی آوے گی تے شان ہو اونچی ملے گی. یہ آپ نے درس دیتا ہے. غور کرنا ہے, آپ بیان کر دینے اس واقعے نو کشف المعجوب دے اندر. حضرت ذنون مصری ایک بار بیت المقدس فلسطین دے نال مصر دے اندر جا رہے سن. آپ نے ایک بندے نو ویکھیا دور تو, آپ نے سوچیا دل دے اندر میں دے نال گفتگو کرنا, کچھ نصیحت لینا, لیکن جدو قریب آئے ایک ضعیف العمر عورت ہے, بالکل ضعیف العمر ہے. آپ نے اس مائی کو پوچھیا کتوں آ رہے ہو؟ اگر اللہ دی طرف آ رہی ہو. کدے جانا ہے؟ رب والے جانا ہے. آپ ذنون مصری کہنے لگے میرے کو 1 دینار سی, میرا دل کیتا ہوں ایک غریب ہے انہوں 1 دینار دے دے واں, جو ہی میں دینار اگے کرنا ہوں اس بی بی نے اماں نے میرے منہ تے چاٹ ماری, تماچا مار کے کہنے لگی او تینوں شرم نہیں آندی رب دی محبت دا دعویٰ کرنا ہے تے طلب دنیا دی رکھنا ہے. میں نو تے جدوں بھی ضرورت پئی ہے میں اپنے رب کولوں منگیا ہے, جدوں بھی طلب ہوئی ہے میں رب کولوں منگیا ہے تو میں نو 1 دینار دی ضرورت نہیں, میری ضرورت میرا رب پوری کرے گا.